خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر ونشهد أن سيدنا وإمامنا إمام الكائنات محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. گزشتہ تو پیوستہ جمعے تھے، تساں حضرات دے سامنے ایک گفتگو کیتی گئی کہ ہر کلمہ پڑھن آلے بندے دے دل وچ اللہ پاک دی ذات مقدسہ تو بعد کائنات دی ہر شے تو ود کے محبت ہونی چاہیے اللہ دے نبی دی۔ اور جب تک بندے دے دل وچ کائنات دی ہر شے تو ود کے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال محبت نہ ہو سی، او بندہ کامل مومن نہیں بن سکتا۔ محبت دا معنی ہوندا انسان دے نفس دا میلان، اور اے نفس دا میلان ہر اس چیز والے پاسے بندے دا ہوندا جیڑی چیز قابل محبت ہوندی ہے۔ ہن اس نفس دے میلان دے اسباب نے جنہاں اسباب دی وجہ تو کر کے اس بندے دا دل اس پاسے مائل ہو ویندا۔ اگر انہاں اسباب دئی نظر کیتی ونجے تا او سارے دے سارے محبت دے اسباب حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات دے اندر کامل مکمل بلکہ اکمل طور تے پائے ویندے۔ تا پھر قانون اور قاعدے اور ضابطے دی روح نال بھی
چاہیے کہ بندے دے دل وچ سب تو ود کے محبت ہووے تا اللہ دے نبی نال ہووے صلی اللہ علیہ وسلم۔ محبت دے اسباب جڑے نا او 4 مشہور اسباب جنہ دی وجہ تو کر کے بندہ اس نال محبت کریندا جس وچ اے اسباب پائے رہندے۔ ایک سبب پہ حسن و جمال، خوبصورتی۔ ہر انسان خوبصورت چیز نال کے کریندا، محبت کریندا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا فرمان مبارک ہے، ان اللہ جمیل ویحب الجمال۔ پروردگار عالم وہ جمیل نے اور ویحب الجمال، وہ خوبصورتی نو اللہ پسند فرمیندے۔ اگر اس سبب نو ویکھیا بنجے نا پھر ساری کائنات تے نظر دوڑائی بنجے۔ کہ واقعتاً جیڑی شے خوبصورت ہووے اس نال محبت ہوندی ہے، ایٹومیٹکلی محبت ہو ویندی ہے۔ تو پھر ساری کائنات جو اگر حسین، خالی حسین نہیں، حسینہ وچوں احسن، جمیلہ وچوں اجمل، اگر کائنات وچ کوئی ہستی ہے تو وہ آمنہ دے لال دی ہستی ہے صلی اللہ علیہ وسلم۔ ایک صحابی آدھا نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے چہرہ پر انوار نو ویکھ کے او صحابی آدھا جے تساں آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دے چہرہ مقدس نو ویکھو انجے پتہ لگدا کان الشمس تجری فی وجہی، انج پتہ لگدا کہ سورج میرے نبی دے چہرے وچ آ گیا۔ ربیع بنت معوذ ایک دن 14ویں رات چنے دی، 14ویں دا چند چڑھیا ہویا تے او آسمان تے زمین نو روشن کیتی کھلوتا تے او آ گئے مسجد نبوی وچ۔ آسمان تے 14ویں دا چند تے مسجد نبوی دے صحن وچ آمنہ دے لال دا چند صلی اللہ علیہ وسلم۔ آپ تشریف فرماون، اس دے دل وچ آیا اج ذرا اس چند بھی تکاں تے اس چند بھی تکاں۔ وہ دن میں 14 واری ویکھا، اس چند نو ویکھیا، اس چند نو ویکھیا، بد اس چند نو ویکھیا، بد اس چند نو ویکھیا۔ وہ دن
میں 14 واری تک کے نا فیصلہ اے کیتا انجے پتہ لگدا او جڑا آسمانہ دا چند ہے نا او روشنی آمنہ دے لال دے چند دے چہرے کو لو منگ کے گھن کے گیا. اور حضرت غالباً حضرت انس نے رضی اللہ تعالیٰ عنہ او فرمیندن کہ جس ویلے رسول انور صلی اللہ علیہ وسلم دے چہرہ پر انوار دے اتے پسینہ مبارک آیا ہویا ہو گیا تے پسینے دے قطرے آپ دی جبین مقدس تے ہومنا تے بندہ تکے آنا انج پتہ لگدا ہائی کہ اللہ دے نبی دے چہرے تے پسینہ نہیں موتی جڑے پے. تے ایک دن مسجد نبوی صحابہ بھی بیٹھے اور حضور اقدس صلی اللہ علیہ وسلم بھی بیٹھے. صحابہ وچ ایک نعت خان ہے، بڑا مشہور نعت خان ہے. ساڈے کول تو نعت خان نہیں گویے ہوندے، ناراض نہ تھوائے. دنیا دے گانے دیاں طرزاں انہاں الفاظ تبدیل کر کے تے مسیتاں چ باڑ دیتے. تے بات قوم ایڈی سخی ہے، اے سندے رہندے ہو سو پتہ نہیں عجیب و غریب قسم دے الفاظ ہوندے. او ایک دا میں اس دن سندا پیا اللہ اللہ پتہ نہیں کہ رم جم کردا ہائی. کوئی 15 منٹ گزر گئے تے او بس اسے جی منہ اتا اڈے ہویا تے او لگا پیا تے ہو لوگ نوٹاں دے بہار پہ لیندے نستے تے بات او ہور اتا ہوندا تے بات کئی ایسیاں آوازاں تے مختلف قسم دے پھر ایک لفظ نو اتنا لمبا کرنا تے او پتہ نہیں کتھے پہنچا دیندن تے بات لوگ شو دے بات نوٹاں دی بہار پہ لیندے ہوندن تے کیا دے اللہ دے نبی دی نعت پڑھ رہے. انج بھی نہ پہ بار رکھائے بے بولی نعت دا مخالف نہیں. ڈر لگدا اسی تا ہمیشہ اج کل راندے ہی فتویاں دی ذات دے چا جدوں کو فتوی چھٹدا تے لا دیندے لوگ. ہے اے بھی نعت خان ہے، قربان منجا اس نعت خان تو کہ اس نعت خان نو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے ممبر تے بٹھایا، آپ بٹھایا، بس تھاپڑا مارا تے وقت ارشاد فرمایا ہاں بول بول ایدک اللہ بروح القدس منو، بول حسان اللہ جبریل امین دے نال تیری تائید فرمائے. میں آدھا نعت خانہ واسطے حضرت حسان نمونہ، وہ نمونہ سامنے رکھو. خود بٹھایا. تسی ذرا تصور کرو اس نعت خان دی عظمت دا تصور کرو کہ جس نو مدنی کریم صلی اللہ علیہ وسلم آپ ممبر تے بیٹھین دن تے آپ بن کے تھلے اچھا. آپ نے چادر مبارک اوڑی ہوئی ہے اور شرم و حیا دا کھو شرم و حیا دا آپ اپنی چادر مبارک اتے اوڑ گیندن
تے حضرت حسان اللہ دے نبی دی نعت شروع کریں دے. میں گل کرنا چاہتا میرے نبی حسین ہے، بلکہ حسینہ وچوں احسن ہے. حضرت حسان شروع کیتا تے نال وت انگلی دا اشارہ کریں دا آپ صلی اللہ علیہ وسلم دی طرف، اور فرماندن وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي. حضرت حسان اشارہ کریں دن نبی کریم صلی اللہ علیہ وسلم دی طرف تے فرمائے دن آوا احسن منک لم ترکت عینی. اللہ نے جس دن دیاں میرے جسم تے اکھاں لائیاں نے، میرے چہرے تے اکھاں لگیاں نے، میں اس دن اکھاں نال پوں کچھ ویکھدا وداں ویکھدا وداں، لیکن با احسن منکا لم ترکت عینی. میرے جسم وچ جس دن دیاں اکھاں فٹ ہویاں نے، یا رسول اللہ میریاں ان اکھاں تہاڈے تو ود کے کوئی حسین نہیں ویکھا. وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. میریاں اکھاں ویکھن ہا کنجے تواڈے تو ود کے کوئی حسین کنجے ویکھ سکدیاں. وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. تو ہاڈے جیا تا اج تک کائنات دی کسی ماں نے جنیا ہی کوئی نہیں. کوئی دنیا وچ تواڈے نال دا پیدا ہی کوئی نہیں ہویا. جدو پیدا کوئی نہیں ہویا تا میریاں اکھاں ویکھنا کنجے. بل اگاں چلدیاں حضرت حسان رضی اللہ تعالی عنہ فرماندن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء. خلقت مبرأ من کل عیب. اللہ تبارک و تعالی نے توہن جے بنایا ظاہری تے باطنی ہر قسم دیاں عیباں کولوں پاک بنایا. نہ تہاڈے جسم مقدس وچ کوئی ظاہری عیب ہے، نہ اس وچ کوئی باطنی عیب پایا ویندا. ظاہر بھی بے عیب ہے تے باطن بھی بے عیب ہے. خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء. انجے پتہ لگدا ہے کہ جس ویلے اللہ تبارک و تعالی تہن بناون لگے نے اس کی ویکھیائی آپ صلی اللہ علیہ وسلم دے ہتھاں دی نرمائی ویکھی، آپ دے چہرے دی تابانی ویکھی، آپ دے رخساراں دا حسن ویکھا، آپ دے پیراں دے تلویاں نو ریشم تو زیادہ نرم ویکھیا، آپ دی گفتار ویکھی، رفتار ویکھی، آپ دا کلام سنیا، آپ دی زبان مقدس نو ویکھیا. پھل دی پنکھڑی نالو زیادہ خوبصورت میرے نبی دے ہونٹاں نو ویکھیا. ہاں جی اللہ دے پیغمبر دیاں اکھاں نو ویکھیا، آپ دے پوریاں نو ویکھیا، آپ دے خد و خال نو ویکھیا. آدھا خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء. میں تواڈے حسن دی تکیندا، ہتھاں دی نرمائی تکیندا، پیراں دا ریشم تو زیادہ نرم ہونا ویکھدا، گفتار
ویکھدا رفتار ویکھدا ہونٹاں دا حسن ویکھدا اکھاں دی خوبصورتی ویکھدا اللہ دے پیغمبر انہاں ویکھ کے پتہ انجے لگدا ہے کأنک قد خلقت کما تشاء جس ویلے اللہ تانوں بناون لگا ہے تا اللہ تہاڈے کولوں پوچھ پوچھ کے بناوندا رہیا کہ ہو جائے تیرے ہاتھ بناواں ہاں اللہ پاک پوچھ پوچھ کے بنا حضرت سام دے اشارن کأنک قد خلقت کما تشاء اللہ پوچھدا رہا ہے کہ ہو جائے تیرے ہاتھ بناواں یا اللہ میرے ہاتھ اے ہو جائے بنا کہ میں انگلی دا اشارہ کراں تے چند دو ٹکڑے ہو ونجے میری اکھاں اے ہو جیاں بنا جے میں اتاں تکاں تے تو قبلے تبدیل کرن لگ پویں قد نرا تقلب وجهك في السماء اقتربت الساعة وانشق القمر اللہ دے پاک پیغمبر انجے پتہ لگدا تساں دسیندے گئے ہو تے اللہ بنیندا گیا ہے کأنک قد خلقت کما تشاء جے کر تہن عربی سمجھ نہیں آئی تے آئی بھی کوئی نہ ہو سکتی یہ اوکھی زبان ہے نا عربی انگریزی تو سوکھی نہیں بڑی سوکھی ہے اللہ اکبر اللہ اکبر بس ساڈی پسند جے ہوے اساں ایک فارمولا اپنے ذہن وچ بٹھا لیا جس ویلے تک سان انگریزی نہیں آندی اسی ترقی نہ کر سکتے تینیاں فارمولا ہے ترقی تاں ہی تھی سی انگریزی آسی اللہ اکبر حضرت عمر کیڑی یونیورسٹی دے فاضل ہے کیا یونیورسٹی پڑھ گئے ہو سن آج تک دنیا غیر مسلم دنیا اج تک انہاں دے دور اقتدار نو بطور نمونہ دے پیش کریں دے قاری محمد طیب صاحب رحمت اللہ علیہ نے لکھا نہرو آئی نا نہرو وہ ہندوستان دا نہرو دے کچھ صوبیاں وچ گڑبڑ ہو گئی انتشار ہویا بدامنی پھیل گئی وہ گورنر نہرو کو لائے مشورے واسطے وفاقی حکومت کو لائے ساڈے صوبیاں چ بڑی گڑبڑ ہے کی کریے بڑے ترلے کر گدے بڑے چیزاں وضع کیتیاں قانون تے ضابطے بنائے بڑیاں سختیاں بھی کیتیاں کم نہیں پیا بندا امن نہیں پیا آندا نہرو دے الفاظ نہرو دے مسلمان آئی کہ ہندو آئی جی ہندو غیر مسلم ہے او اپنے گورنر نو آدا جے صوبیاں وچ امن چاہندے ہو تو ابو بکر و عمر دا نظام رائج کر دے بہرحال یہ عربی دے اشعار ہے شاید ساڈے اتوں لگ گئے ہون بالکل ایک پنجابی دا شاعر ہے اس نے بڑا پرفیکٹ ترجمہ کیتا ان اشعار دا اور وہ انشاءاللہ تو ڈاڈا سمجھ آوے سی بالکل پرفیکٹ اے لفظ بلفظ اس ترجمہ کر دیتا وہ آدا تیرے جیا سونا کسے ماں نہیں جنیا اجمل من کلم تلد النساء تیرے جیا سونا یا اے ہو جیا سونا کسے ماں نہیں جنیا جی میں اپنی مرضی مطابق او بنیا سحبن نفاست دے پھلاں دا سہرا سحبن نفاست دے پھلاں دا سہرا میں قربان اللہ محمد دا چہرہ مصور نے بس اے انتہا کر سکتی بڑی ریت دے نال اے تصویر کٹی حسینہ جمیلاں دا منہ موڑ دتا محمد بنا رب قلم توڑ دتا احسن من کلم ترکت عینی و اجمل من کلم تلد النساء
ایڈا حسن اللہ نے دتا میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو، پیدا ہوئے بن دادا جی اپنے گھروں حضرت عبداللہ دے گھر آئے نے، میرے مرحوم بیٹے دے گھر اللہ بیٹا دتا ہے بن کے ویکھدا واں، او آئے نے تے آپ صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ نے سفید چادر نبی کریم صلی اللہ علیہ وسلم نو سفید چادر وچ لپیٹ کے رکھا ہویا، چہرہ مقدس دے اوتے سفید چادر ڈھکی پئی ہے۔ او آئے نے، آ کے پوچھ دے نے، ہاں جی آمنہ کوئی پتر دا نام ہی سوچیا ہی کہ نہیں سوچیا کہ نہ رکھنی اپنے پتر دا؟ حضرت آمنہ فرمان لگیاں بابا جی میں بڑے نہ سوچن، اے نہ چا رکھاں، اے نہ چا رکھاں، اے نہ چا رکھاں، پر میں جدو اپنے پتر نہیں ویکھ دیوں او نہ رکھن لگ دیوں، بل پتر نہیں تکیندیاں تے او نہ میرے پتر نال ڈھکدا نہیں پیا، اے دوسرا نہ رکھن لگیاں بل پتر نو ویکھیا ڈھکدا نہیں ہے، ہاں کہ نہ رکھیا ہی اکھے میں اپنے پتر دا نہ رکھیا ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ وہ آکھن لگا آمنہ بہوں بڑا کو نا چا رکھائی ہے جا نا اج تک عربہ میں تک کہندا نا کوئی نہیں۔ حضرت آمنہ فرمان لگیاں بابا جی ٹھیک ہے تواڈی گل اے نا کہندا نہیں، پر ذرا اس دے چہرہ پر انوار تو چادر تا ہٹا کے ویکھو نا، عربہ میں وقت ہو جیا پتر بھی کہندا نہیں۔ تا پہلا سبب محبت دا او کیوے حسن و جمال ہوندا ہے۔ اگر اے سبب محبت دا واقعاتاً اے سبب محبت دا تبت مسلمانوں میرے بھائیوں بزرگوں ساری کائنات دے اندروں سب تو بڑھ کے حسینہ چو احسن جمیلہ چو اجمل ہے تا میرا نبی ہے صلی اللہ وقت ایک گل ثابت ہوئی ہے کہ سب تو زیادہ اللہ تو بعد بندے نو محبت ہونی چاہیے تا کس دے نال؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال۔ میں اختصار کر دیندا دوسرا محبت دا سبب کمال، جس نو بھی تساں ویکھو کسی بندے چ کوئی کمال موجود ہوندا تا اس دی طرف نفس دا میلان ہو ویندا، دل دا میلان ہو ویندا، اس کمال دی وجہ تو کر کے بندہ اس دے نال محبت کریندا صاحب کمال نال۔ کسے چ کوئی کمال ہوندا، کسے چ کوئی کمال ہوندا، کسے چ کوئی کمال ہوندا۔ میرے مسلمان بھائیو نبی اکرم صلی اللہ علیہ وسلم او ہستی او ذات والا صفات اللہ پاک نے جتنے اوصاف تے کمال ایک ایک نبی دے اندر وکھرے وکھرے رکھے نے، الگ الگ کسی نہ کسی پیغمبر نو الگ الگ اوصاف حمیدہ عطا فرمائے نے، کمال عطا فرمائے نے، کسی نو خلت عطا فرمائیے، کسی نو خلق عطا فرمایا ہے، کسی نو ایثار اللہ کمال دیتا ہے، کسی نو عفو تے درگزر اعلی کمال دیتا ہے، کسی نو اعلی اخلاق اعلی کمال دیتا ہے، کسی نو عبادت دے ریاضت دا کمال دیتا ہے، کسی دا تخت حمامہ میں جوڑدا ہے، کسی دی کشتی جو یا جودی پہاڑ تے کھلوندی ہے، کسی دے ہاتھ وچ لوہا موم پیا ہوندا ہے، کسی تے اگ گلزار پئی ہوندی ہے۔ اے سارے کمال اللہ پاک نے انبیاء کرام علیہم الصلوۃ والسلام نو الگ الگ دتے نے، الگ الگ دتے نے۔ حضرت یوسف نو صبر دا دتا ہے، حضرت یوسف علیہ السلام دے والد گرامی قدر نو اللہ پاک نے صبر جمیل دا اوصاف عطا فرمایا ہے، حضرت لوط علیہ السلام نو استقامت عطا فرمائیے، حضرت یونس علیہ السلام نو اللہ پاک نے حزن دے نال نال دعا مالی کرامت کمال عطا فرمایا ہے۔ انجان ہر پیغمبر نو تساں ویکھ دے ونجو ہر پیغمبر دے اندر
الگ الگ کمال نے، لیکن مسلمانوں جدو نبی اللہ پاک نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو بنایا ہے، تخلیق فرمایا ہے، او جتنے کمال ایک ایک نبی دے اندر الگ الگ کمال موجود ہے، اللہ پاک نے سارے کمال اکٹھے کیتے تے محمد بنا دیتا۔ اگر کمال سبب محبت دا تول سارے وچوں کمال اکمل تے کامل طریقے نال اگر کسے ہستی دے اندر ہے تو آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نے۔ ہن بندہ کمال گننے شروع کرے نا اپنے نبی دے، بندے مک ویسن میرے نبی دے کمال مکن وچ نہیں آتی، یہ کائنات ختم ہو ویسی، کوئی گننے والا گننا شروع کرے تو حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے کمال ختم ہو من چ نہیں آتے۔ کتنا بڑا کمال ہے در گزر کرنا تے معاف کر دینا، یہ کمال ہے کہ نہیں؟ اسی تاتے نا پھلانے سیدھنا، اسی سیدھنے نو کمال سمجھیں دے نہیں، کمال اس دے مکے تو طائف دی بستی وچ پہنچے تے طائف دے لوگاں کول بن کے چلو مکے والے مسئلہ توحید نہیں سن دے، بینداں طائف دے علاقے وچ اتھو دے لوگ اتھو دی بنسبت خوشحالن تے او زمین بھی سرسبز و شاداب ہے۔ پتھر والے بندے ہوندے نے تے پتھر ہی ہوندے تے سرسبز شاداب زمین ہے۔ غالباً علامہ سیوطی رحمۃ اللہ علیہ نے لکھا تفسیر جلالین ہے کہ اے جڑی زمین ہے نا طائف دی، اے اصل شام دی زمین ہے، شام دی زمین ہے۔ اللہ اس زمین دے ٹکڑے نو شام تو اٹھایا تے طائف والی جگہ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے۔ میں انہن من کے خدا دی توحید دا مسئلہ سنیندا، اتھے ترے بڑے بڑے خان تے خوانین راندے ہیں، ہکی کول گئے، اس آکھا جی میں چھوڑی گل نہ سننا چاہتا، دوئیے کول گئے، وہ آکھن لگا اللہ یعوذ باللہ اللہ یعوذ باللہ اللہ یعوذ باللہ، نقل کفر کفر نہ باشا۔ اللہ پاک نو نبی بنامنا ہے تک توہان بنامنا ہے، جنہ کول پاون دے کپڑے نہیں، جتیاں پیروں چ جتیاں کوئی نہیں، کھامن دی شے کوئی نہیں، نہ جائیداد ہے، نہ زمین ہے، نہ کوٹھی، نہ بنگلہ، نہ نوکر، نہ چاکر، نہ سواریاں۔ اللہ یعوذ باللہ جے اللہ نو نبی بنامنا ہائی تا مکے یا طائف دے کہیں وڈیرے نو اللہ بنایا نبی۔ وقالوا لولا نزل هذا القرآن على رجل من القریتین عظیم، 5 سپارے قرآن چایا لولا نزل هذا القرآن، کیوں نہ نازل کیتا اس قرآن نو پروردگار عالم نے علی رجل من القریتین عظیم۔ قریتین عظیم تو مراد مکے دی بستی تے طائف دی بستی، انہاں دو بستیاں دے کہیں وڈیرے دے سر تے اللہ قرآن اتاریا۔
تریے کول گئے اللہ یاز باللہ، اس آکھا اللہ یاز باللہ اللہ یاز باللہ اللہ یاز باللہ، کروڑ بار اللہ یاز باللہ، اس آکھا میں سنال ہوں ہی نہ لاؤں۔ تسی یار تصور کرو، تسی تصور کرو، تسی کہ بندے کول بہندے ہو تے اگو ہن گلاں کریندا، تسی گئے بھی ذاتی کم واسطے بہندے ہو تے ہی کم کریندا، دین واسطے ونجو تے بت اے کم کرے۔ بت خالی انہاں اے جواب نہ دیتا، بت انہاں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیچھے طائف دے اوباش قسم دے لڑکے لگا دیتے، پتھر مارو اللہ دے نبی نو۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم اپنے وجود مقدس دے پتھر کھاندے آندے تے آپ دے وجود مقدس تو خون نکل نکل کے جتیاں وچ بہندا پیا، چپک گئیاں جتیاں میرے نبی دے پیراں دے نال، غشی تاری ہو گئی، غشی بے ہوش ہو گئے۔ قصہ بہت لمبا، میں اختصار کردہ ہوں۔ اتنے جبریل امین آئے نال ملک الجبال، فرشتہ جڑا پہاڑاں تے اللہ مقرر کیتا ہویا، وہ پہاڑاں دا فرشتہ اللہ کو اجازت گھن کے آیا، فرمایا یا رسول اللہ اجازت دو تے ملک الجبال میرے نال ہے۔ اے طائف دے دوہاں سائیڈاں تے پہاڑ ہے، پہاڑ نو ایک نو تھلے چا رکھے ایک نو اتے چا رکھے، جویں چکی دے پڑ تے پاٹ بن ویندن، اے طائف دی بستی نو درمیان وچ رکھ کے اللہ دے نبی اجازت دیو تے انہوں انج پی کے رکھ دیواں جویں چکی دانے پی کے رکھ۔ پر میرے نبی دا کمال ویکھو، کمال ویکھو میرے نبی دا صلی اللہ علیہ وسلم، ہزار بار ان گنت بار صلی اللہ علیہ وسلم فرمایا نا جبریل نا، طائف دی بستی نو پیمنا نہیں، دعا پہاڑوں میں چکی دا پاٹ نہیں بنامنا۔ جبریل انج نہیں کرنا، کیوں؟ اس واسطے ہو سکتا انہاں دیاں نسلاں وچ او آ ونجن جڑے اللہ وحدہ لا شریک دی عبادت کرنا لیا نہیں۔ بس بعض لوگ لکھیں دن حضور اکرم صلی اللہ علیہ اتھوں حفیظ جلندری دے اشعار جان دو، حفیظ جلندری نو کتھے راندے ہے پیچھے پلی تے، اور جس قومی ترانہ لکھا ہی نا پاک سرزمین، یہ حفیظ جلندری آئی اس لکھا ہے۔ اس اتھے یقین کرو طائف دا واقعہ پر اس بڑے خوبصورت اشعار اس تعبیر کیتی ہے پوری اس بستی دی، پورے اس علاقے دی، پھر حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے الفاظ مبارک نو اس اپنے اشعار وچ لکھا، لیکن میں انہاں چھوڑیندا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم طائف تو واپس آ گئے، پہنچ گئے مکے وچ، تے تساں جان دیو بیت اللہ شریف جی جگہ جس نو ملتزم آکھ دے، او بیت اللہ دے دروازے تے حجر اسود دے درمیان جیڑی جگہ نا اس نو کیا دن ملتزم، اے دعا دی قبولیت دی جگہ، اتھے اللہ پاک دعاواں قبول فرمائے۔ بہت سارے مقامات ہیں جتھے اللہ بیت اللہ وچ اتھے حرم شریف دعاواں قبول، ایک جگہ اے بھی ہے جتھے دعاواں قبول ہوندیاں نے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم میں دسنا چاہتا میرے نبی دا کمال عبد در گزر دے لحاظ نال کتنا بڑا کمال ہے، تے نال خالی تسی تے میں اے سن کے ٹر نہ منجا، اللہ دے نبی وچ اے کمال آیا ضرور آیا، لیکن ذرا اپنے دل تے بھی ضرب لواں تسی تے میں کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اتنی عظیم ہستی ہے، انہاں انج کیتا تے میرے نبی نے کنج کیتا، کس طرح کیتا؟ آپ سسم گئے منتظم نو بن کے پکڑ گھتا تے ساروں قطار روندے پین تے رب ذوالجلال دے دربار عالی وچ فرمائے میرے پالن ہارا، اگر انہاں دے دکھاں دا ستایا ہویا، تکلیفاں دتا ہویا، زخماں نال چور تیرے دروازے تے آ بنیا تے دکھ دی وجہ تو کر کے کدی میری زبان چو انہاں واسطے بد دعا نکل بنجے مولا قبول نہ پیا کرے۔ اس تو بد کے کائنات
کوئی ایسی ہستی نہیں جس وچ ایک کمال ہوئے کہ انہاں واسطے بد دعا دے جملے بھی نہیں آکھنا چاہتے۔ مکہ فتح ہویا، اے او مکہ جتھوں کل میرا نبی رو کے گیا، او جس ویلے آپ پہاڑی تے جا رہے غار سور والے پاسے تے پچھائیں مڑ کے تکا آئی، اٹھاؤ سیرت دیاں کتاباں، سارے سیر دے اصحاب لکھیں دن کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم پچھائیں مڑ کے تکا تے بیت اللہ شریف نظر آیا، آپ صلی اللہ علیہ وسلم زارو قدار رومن لگ پے، فرمان لگے بیت اللہ مکہ میرا دل نہیں کرے اندہ میں تن چھوڑ کے لگا ونجا، کہ کرا اس قوم نے میں مجبور کر دیتا، اے میں رمن نہیں دین دے ظالم جس تو میں چھوڑ کے وہندا پیاں، جتھوں میرا نبی کل چھوڑ کے گیا، جس شہر وچ بلال نال کی ہویا، سمیہ نال کے ہویا، عمار و یاسر نال کے ہویا، حباب بن عرف نال کے ہویا، حضرت زریرہ نال کے ہویا، کسے دیاں پسلیاں ٹوٹیاں، کسے نو انگاریاں تے لٹایا، کسے دے دل تے سینے تے پتھر رکھ دیتے، ایڈے ظلم تے ستم سہندا سہندا میرا نبی شہر نو چھوڑ کے چلا گیا۔ 8 سال تو بعد آج میرا نبی فاتح بن کے آندہ پیا، 10,000 قدوسی صفات صحابہ دی جماعت نالے میرے پیغمبر دے ابرو دے اشارے دی ضرورت ہے، ایک باری اشارہ کریں تہس نہس کر کے رکھ دے من مکے دی بستی نو بھی مکے دے باسیاں نو بھی حضور اکرم صلی اللہ علیہ وسلم اس عظیم لشکر دے نال بیت اللہ وچ پہنچ گئے نے۔ انہوں لوگ جڑے کل بلال نو ستاون والے، سمیہ تے ظلم کرن والے، شہادتاں کرن والے، انہاں لہو لہان کرن والے، سینے تے پتھر رکھن والے سامنے کھلوتے تے میرے آقا صلی اللہ علیہ وسلم فاتح دی حیثیت نال میں قسم چاہ کے آدھا کائنات اتنا عظیم فاتح کسے نہ ویکا ہو سی جتنا عظیم فاتح میرا نبی بن کے آیا صلی اللہ علیہ وسلم۔ سامنے وہ لوگ کھلوتے جنہاں ظلم و ستم دے پہاڑ توڑ دیتے صحابہ تے، کدے حبشے صحابہ ہجرت کرنی پہ گئی، کدے صحابہ جنہاں تے مدینہ ہجرت کر کے چلے گئے، خود نبی کریم صلی اللہ علیہ وسلم مکے تو ہجرت کر کے مدینہ چلے گئے، سامنے انہیں کھلوتے وہ ہن سوچیں دے پہ پتہ نہیں ساڑھے نال کے بندہ، ساڑھے نال کے بندہ، آج فاتح دی حیثیت نال آپ تشریف لائے، حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی زبان مقدس جو جملہ نکلا، لا تثریب علیکم اليوم انتم طلقاء، اے بنجو اے میں اپنی بولی چ میں نہ کرندہ، آپ نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے میں تو ساں گلہ بھی نہ دینا، اس تو بد کے کیڑا کمال ہے کہ او مفتون کہ کل ظلم دی حد کیتی کھلوتے، لیکن آپ نے فرمایا انتم طلقاء، میں تو ساں کچھ بھی نہ آکھدا، بنجو میری طرفوں سارے آزاد۔ کہ اگر کمال کسے وچ پایا ونجے اور اے سبب محبت دا تا ساری کائنات وچوں سب تو با کمال ہستی ہے تو آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دی ہستی ہے۔ تو میں آکھنا اے چاہندہ حدیث دی روح نال بھی قرآن دی روح نال بھی کہ ساری کائنات اللہ دی ذات تو بعد سب تو بڑھ کے اگر بندے نو محبت کرنی ہے تب وہ محبت کرے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دے نال۔ دو سبب رہ گئے، انشاءاللہ آئندہ جمعے تے اللہ منتے تو ہم عمل دی توفیق عطا فرمائے، اس ساڑھے دلہ میں اللہ اپنے نبی دی سچی محبت جاگزین فرمائے۔ ربنا